شیخ شبلی آخدن راتی خواب چ نبی آ گئی حضرت ابو بکر مجاہد کندن میں بھی بکھے آئے نبی کریم نے آکے تیرا متھا چمے آئے تے یار دی سنت نو ادا کر دیا میں بھی تیرا متھا چمے آئے فرمایا دس کیڑا عمل کرنا ہے جدی وجہ تو نبی نے راتی تیرا متھا چمے آئے دس کیڑی ایسی ادا کرنا ہے تو شیخ شبلی آخدن حضور میں جدوں بھی نماز پڑھنا ہے نماز تو بعد قرآن دیئے لیات پڑھنا ہے تے کیڑی آتے آپ پڑھ دینا کدی اکم رسول میں انفسکم عزیز علیکم انی تم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فرماتے ہیں میں قرآن دیئے لیے تے پڑھنا آئی نال میں تینوں باری درود پاک پڑھنا آئی کس نے آکھیا درود پڑھ دے نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماتے ہیں میں تینوں باری درود شریف پڑھنا آئی تے میرا اے معمول بنے آئے پھر جدوں میرا دل اداس ہوندا ہے کملی والا پھر آ جاندا ہے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا تاجداری بطحا باعث تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات وجہ کائنات جنابی احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات اب سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ میرا نبی توڑے ساری دی جانا تو زیادہ مالک ہے زیادہ قریب ہے گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا صحابہ توڑے تو بعد جڑے مسلمان جڑے لوگ آؤں گے وہ جنہ میں نو نہیں بیکھیا ہوئے گا لیکن میرا ذکر سنیا ہوئے گا انہاں لوکاں دے بارے نبی کریم نے فرمایا کہ صحابہ جڑے توڑے تو بعد جڑے لوگ آؤں گے انہاں دا دل دا خیال ہوئے گا رب دی بارگاہ چ عرض کرنے گے یا اللہ ساڈا سارا کو جلالہ سانو مدینے بلا لے سارا کو جلالہ سانو مدینے بلا لے گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جننے میں محمد دی قبر دی زیارت کی تھی اتے میں محمد دی شفاعت واجب ہو گئی ہے آسان کر کے سادہ جا آکھا تھا میرے نبی نے فرمایا جننے میرے روزے دی میری قبر دی زیارت کی تھی قیامت والے دن میں او دی شفاعت ضرور کراں گا اس حدیث پاک دے اندر دو گلہ ملیاں ایک تے اے ملی کہ جن صحیح ایمان دے نال صحیح عقیدے دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی قبر نو ویکھیا تو او بندہ جو دنیا تو جاوے گا حال دے ایمان دے وچ ہی جاوے گا تو دوسری گل اے ملی کہ جدوں دنیا تو جاوے گا ایمان دی حالت وچ تے جاوے گا لیکن قیامت والے دن میں محمد نے سرکار نے میرے محمد نے گارنٹی دیتی قیامت والے دن میں محمد انہوں بخشوا کے جنت چلا جاواں گا او دی شفاعت میں کر کے جاواں گا گرامی قدر حضرات ماہ رمضان مبارک دی آمدی اور تو ساویکھیا تے سنیا ہے کہ لوگ رمضان دے اندر جوک در جوک قافلہ در قافلہ سارے لوگ عمرے واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے روزے تے حاضری دین باس سجاندے نے انہاں دے دل دے اندر آرزو دے تمنا اے ہوندی ہے کہ اسی سارے اکٹھے ہو کے جا رہے ہیں
اسی جا کے عمرہ بھی کرانگے کوئی کہندا کہ میں جا کے طواف کرنا ہے صفا مروہ دی صحیح کرنی ہے کوئی کہندا کہ میں جا کے انہاں زیارتاں انہاں دی زیارت کرنی ہے جتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم آرام کیتا انہاں زیارتاں دے نال جڑیاں زیارتاں نبی کریم دے نال منسوب نے کوئی کہندا کہ میں جا کے انہاں دی زیارت کرانگا تے کوئی عاشق کہندا کہ میں عمرہ کر کے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سبز گنبد تے ہاتھ رو کے حضور دی بارگاہ چ سلام عرض کرانگا ایت رمضان دے اندر لوگ پھر جوک در جوک مدینہ طیبہ وال جاندے نے دل دے اندر آرزو دل دے اندر تمنا اے بے کہ اسی جا کے مدینہ طیبہ دے اندر رمضان گزاریے اللہ کرے کہ اس رمضان مبارک جڑا آ رہا ہے اور آج دا جمعۃ المبارک دا صدقہ مسجد بیٹھے ہیں حضور دا ذکر مدینہ دا ذکر چھڑے آئے اسی دعا کرنے ہیں چٹیاں داڑیاں اللہ بھی بیٹھے ہو تسی آمین بولے آجے تے گل بن جاوے اللہ کرے اس مسجد بیٹھ کے ممبر تے بیٹھ کے دعا کرنے ہیں کہ یا اللہ اور رمضان المبارک دے اندر سانو رمضان دے روزے مدینہ طیبہ دے اندر رکھن دی اور مدینہ دے اندر افطار کرن دی توفیق عطا فرما اور تسی منظر کدے جا کے ویکھو کہ مدینہ طیبہ دے اندر او کنج دا منظر ہوندا ہے جدو لوگ اتھے افطاریاں کردے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عاشقاں نو پکڑ پکڑ کے آکھدے نے آؤ او عربی حجیاں دے بادو پکڑ پکڑ کے آکھدے نے کہ حاجی صاحب آؤ میرے دسترخوان تے بیٹھ کے افطاری کرو حاجی صاحب آؤ میرے کول بیٹھ کے افطاری کرو تو جدو اودا والا ویکھدا ہے تے خیال آندا جڑا 1400 سال بعد اج نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عاشقاں نو اتنا او مہمان نوازی تے اتنی محبت کردے نے تے 1400-1500 سال بعد جڑے اج نبی دے غلاماں نال اتنا پیار کردے نے تو جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینے وچ ہجرت کر کے آئی ہونگے اودوں مدینے والیاں کنی محبت دتی ہوے گی اودوں مدینے والیاں نے کنی کو محبت دتی ہوے گی گرامی قدر حضرات توجہ رکھے حاجی کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم اج میرا آہی موضوع ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کسے نو مدینہ طیبہ بولا کے عطا کر دینے تو جڑا غلام ماڑا مدینے نہ جا سکے سونا چل کے او دے کول آ جاندا ہے میرا آج دا آئی موضوع ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم غلاماں نو زیارت واسطے بھی آ جاندے نے انہاں نو زیارت کرواندے نے آ کے گرامی قدر حضرات توجہ رکھے آجے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عاشقاں واسطے تسلی علی گل کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کسے نو بلا کے عطا کر دینے تو کسے نو خود چل کے او دے گھر خواب چ تشریف لائے آندے ہوندے نے گرامی قدر حضرات توجہ رکھے آجے ہن میرا دل کردا میں ادے اوتے پڑھنا قرآن جے تسی آکھو سبحان اللہ میں پہلے آکھیا کہ میرا موضوع ہے کہ میں دسنا یا تے کملی والا کول بلا لیندا ہے تے یا سونا چل کے آ جاندا ہے او سونا کیویں بلاندا ہے تے کیویں چل کے آندا ہے میں بس آہی اج گل کرنی ہے اج اے دے اندر رہ کے میں گفتگو کرنی ہے اے دے اندر میں وقت دامن دے اندر رہ کے گل سمیٹ دینی ہے تے انج کرو ڈنڈی نہ مارو گج کے سارے بولو سبحان اللہ یا اللہ جڑا اج نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مدینہ طیبہ دے اندر حضور نو غلاماں نو بلاون دی گل اور جڑا غلام مدینے نہیں جا سکدا سرکار او دے کول چل کے آ جاندے نے تے جڑا سب تو اچھی آواز نہ بولے یا تے سرکار اونوں مدینے بلا لین جے مدینے نہیں جا سکدا تے سرکار او دے کول خود چل کے آ جاون تے یا اللہ جڑا ہور اچھی آواز نہ بولے او بما فیملی عمرہ کرن چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھا بولے اج رات نو اکھ لگے مدینے والے آقا دی زیارت نصیب ہو جاوے ہن مہربانی ایویں ذوق رکھ تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا النبی اولا النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ نے فرمایا اے ایمان والے میرا نبی توڑیاں جانا تے قولائے اقرب
علماء نے فرمایا اولاد مانی اقرب ہوندا قریب ہوندا ہے اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ نے فرمایا میرا نبی توڑیاں جانا دے زیادہ قریب ہے توڑیاں جانا دے زیادہ قریب ہے گرامی قدر حضرات توجہ رکھے آدھے اللہ نے حضور دے غلامانو تسلی دے کے فرمایا کہ دے غلام دے ذہن چ خیال نہ آ جائے پتہ نہیں نبی میرے قریب ہے کہ نہیں ہے اللہ نے قرآن چ دسیا نبی تیری جان تو قریب ہے تیری جان تو بھی زیادہ قریب ہے فرمایا اتنا قریب ہے جدو کوئی تینوں چوٹ لگ دی ہے تینوں درد بعد اچھی ہوندی ہے مدینے خبر پہلے ہو جاندی ہے اینا تیرا نبی تیری جان تو قریب ہے اینا قریب ہے آسان کر کے سادہ کر کے آکھائیں رب کعبہ دی قسم ہے جنہ تیرا ایمان تیرے وچ وسدا ہے اوے کملی والا تیرے وچ وسدا ہے جی میں ایمان تیرے وچ وسدا ہے اوے کملی والا تیرے وچ وسدا ہے فرمایا النبی اولا بالمؤمنین نبی توڑیاں جاننا تو زیادہ قریب ہے تینوں تکلیف بعد چوندی مدینے والے نو خبر پہلے ہو جاندی ہے سادے لفظاں چ آکھاں انہاں نو تکلیف پہلے ہوندی ہے اللہ نے فرمایا نبی تیریاں جاننا دے زیادہ قریب ہے اور جنہاں نے پھر نبی نو اپنیاں جاننا دے وچ وسایا اور جس حال وچ انہاں نو پتہ چلدا ماہی ساڈے نال ہے او کملی والا ساڈے وچ وسدا ہے اور وڈی مہر اللہ نے قرآن دی لگا دیتی کہ او کملی والا تیرے وچ پیا وسدا تیرے اندر وسدا ہے تے مزہ بھی تاں ہے نا کہ غلام ہی محسوس کرے کہ میرے اندر کملی والے آقا نے او دا عشق او دا پیار او دی محبت چلیے سلطان باہو دے کلو ترجمہ کرا مجھے ہاتھ چوکے بولو سبحان اللہ ایک تو کوشش کرو نا کہ اگے اگے تشریف لے کے آؤ ذرا تے نالے ہن اچھا جا بولو سبحان اللہ پیرے باہو نے دائی رنگ پیش کیتا دے آپ فرما دے نہیں کامل مرشد اے بھیا ساہوے جیڑا تو پی وانگن چھٹے میلے تھی کر دے وے چیٹا وچ ذرہ میل نہ رکھے سینک یوتے اے میرا مرے سے تے مینو رکھے وچ نگاہ دے مرشد ایسا اے ہووے باہوئی او جڑا لولو تے وچ وسے مرشد ایسا ہووے باہو جڑا لولو دے وچ وسے او تیرے اندر کملی والے آقا وس دینی گرامی قدر حضرات توجہ رکھے آجے آج گل اونا لوکاں دی کرنی ہے جنہوں کملی والے آقا خود آ کے زیارت کروان دینے او کملی والے آقا خود آ کے زیارت کروان دینے جدو انسان نبی کریم نے فرمایا کہ موت اور نیند یہ دونوں آپس اندر دوست نے جدو انسان سوندا ہے تے او دے عمال او دے افعال او دے ارادات او سارے انسان تو منقطع ہو جاندے نے
جی میں انسان نو موت آندی ہے تے او دے عمال سارا کچھ دنیا دا نظام دنیا تے رہ جاندہ ہے جڑی نیکیاں نے کیتیاں صرف او دے نال جال دی آندی لیکن دنیا دے اندر رہ کے انسان جو سوندا ہے تے او دے افعال او دے سارے عمال او سارا کچھ ختم ہو جاندہ او دے نال اس وقت نہیں ہوندہ کیونکہ اس وقت او نیند وچ ہوندہ ہے جدو انسان نیند وچ ہوئے تے پھر کچھ کردہ نہیں او جڑے او دے عمال نے اس ستیاں پہ آنی ہوندے گرامی قدر حضرات توجہ فرمایا جی تسی پنجابی دی مثال سنی سارنو پتہ کہنے نا ستا تے مویا ایک برابر جدو بندہ سو جاندہ ہے تو انہوں کوئی ہوش نہیں ہوندی انہوں کوئی خبر نہیں ہوندی لیکن انہوں نیندہ تو میں لکھاں بیداریاں تے جگراتا قربان کران جنہ اکھ لگائی تے لگ مدینے والے تے نہ لگائی ہے انہوں نیندہ تو لکھاں جگراتے تے لکھاں بیداریاں قربان جنہ دی اکھ لگی تے لگ مدینے والے نہ لگائی گرامی قدر حضرات آج او جڑی دلوں یاد کرنا پھر حضور تشریف لکے آ جاندے نے ویسے کیدہ دل کردہ کہ میری آنکھ لگے تو کملی والے آقا تشریف لکے آ جان او بولے سبحان اللہ کملی والے آقا یا تشریف لکے آ جاندے نے تو یا انہوں بلا لیندے نے گرامی قدر حضرات توجہ رکھے آجے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے غلامہ تے بڑا ہی کرم فرمایا بڑا ہی کرم فرمایا میرے آقا نے فرمایا جن نے میں ستیاں پیاں ویکھیا تو میرے کملی والے آقا نے فرمایا جن نے میں نیند وچ ویکھیا تو وہ میں بیداری وچ بھی ضرور ویکھے گا وہ میں بیداری وچ بھی ضرور ویکھے گا اور اگے میرے نبی نے فرمایا من رآنی فقد رائی الحق میرے نبی نے فرمایا جن نے میں محمد نے ویکھیا سمجھو نے حق نو ہی ویکھیا ہے کیونکہ نبی کریم نے فرمایا کہ شیطان کملی والے آقا دی صورت دے اندر نہیں آ سکتا سب دیاں صورتاں دے وچ آ سکتا لیکن حضور دی صورت نہیں اپنا سکتا حضور دی صورت وچ نہیں آ سکتا گرامی قدر حضرات شیطان اللہ نے اے نہیں عطا فرمایا حضرت ابو العاص مرسی آپ فرمان دینے کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم روز ویکھنا وہاں ایک دن عشق وچ بول کے آخر دینے جس دن میں حضور نہ ویکھے اس دن میں اپنے آپ نو کافر سمجھاں گا کیونکہ انہاں دے نیندہ تو انہاں دے جگراتیاں تو صدقے جائیے او جاگدیاں بھی نبی نو ویکھ دینے تے ستیاں بھی نبی نو ویکھ دینے او ہر حالت وچ نبی نو ویکھ دینے او ہر حالت وچ نبی نو ویکھ دینے میرے نبی دا کلمہ پڑھنے والے قربہ جبار تو یان والے تواڈے تے میرے دل دیاں صدامات ایکو ہی ارمغان نہیں تواڈے میرے دل دی ایکو ہی گل ہے اسی مل کے کہنے سونے آئیں عربی آئیں عربی آئیں ڈولے آئیں بخش دے جے کوئی بول میں بولے آئیں آجا واللیل زلفائیں دے والی کھول کے آجا واللیل زلفائیں دے والی کھول دائیں بوا یکھیاں دا تیرے لئی کھولیا عربیہ سونے آئیں سونے عربیہ عربیہ ڈولے بخش دے جے کوئی بول میں بولے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن فرما دن نبی دی یاد نے میں بڑا ہی تڑپایا ہے نبی دی سکھ نے بڑا تڑپایا ہے میں رات نو نبی نو یاد کر دیا سو گیا میری اکھ لگی کملی والے اکھایا گئے حضور دی خواب جو زیارت کی تھی صبح کملی والے آقا نہیں میں کملی والے آقا دی زیارت کی تھی جدو صبح اکھ کھلی میں نے نبی دی حدیث یاد آ گئی میرے کملی والے آقا نے فرمایا سی جڑا میں نے ستیاں میں کھے گا او میں نے بیداری میں جاگ دیاں میں ضرور ویکھے گا حضرت عبداللہ ابن عباس ٹورے ٹورے اپنی خالہ دے کول ام المومنین سیدہ مامونہ نبی دی بیوی کھلے آگے آکے
اپنی خالہ نو عرض کی میں خواب چ راتی نبی نو ویکھیا ہے تے نبی پاک نے فرمایا جڑا ستیاں ویکھے گا او مینوں جاگدیاں ضرور ویکھے گا عبداللہ ابن عباس کہندے نے میری خالہ نے مینوں اس شیشے دے سامنے لے گئیاں تے اس شیشے دے سامنے کھڑے ہو کے نبی کریم اپنا چہرہ ویکھدے نہیں آ فرماندے نے میں جدوں چہرے دے سامنے گیا وا اس شیشے دے سامنے جا کے جدوں اپنا چہرہ ویکھنا وا اس شیشے وچ مینوں محمد دا چہرہ نظر آوندا بول کے آخدے نے میں کملی والے آقا دی یاد وچ روندا روندا سو گیا تے کملی والے آقا خواب وچ آئے تے مینوں صبح نبی دی حدیث یاد آئی کہ نبی پاک نے فرمایا جڑا مینوں ستیاں ویکھے گا مینوں جاگدیاں میں ضرور ویکھے گا وہ جاگدیاں میں ضرور ویکھے گا بیداری وچ ویکھے گا تے میں اپنی سکی خالہ نبی کریم دی زوجہ حضرت سیدہ میمونہ دے کول گیا تے جا کے ساری گل سنائی تے انہاں مینوں آکھیا چلا تینوں او شیشہ نہ وکھاواں جدے وچ سرکار اپنا چہرہ ویکھدے ہوندے سن آپ فرماندے نے کہ میں اودے چہرے شیشے دے سامنے گیا تے شیشے دے سامنے جا کے اپنا چہرہ ویکھن لگنا وا تے اس شیشے وچوں جس شیشے نے کملی والے آقا نوں ویکھیا ہے اس شیشے وچ مینوں محمد دا چہرہ نظر آ گیا ہے اس شیشے دے وچ مینوں محمد دا چہرہ نظر آ گیا گرامی قدر حضرات جنہاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں دلوں یاد کیتا حضور آ گئے حضور آ جاندے ہوندے نے غلام تے کرم کروان میں کدی گل سناواں غوث پاک خطبہ ارشاد فرما رہے تے بڑی بڑی دوروں لوگ آئے بڑی دوروں لوگ آ کے آپ دا خطاب سندے ہوندے سن خطبہ ارشاد فرما رہے تے آپ دا خلیفہ جدا نا سی حضرت علی بن حاتم رحمت اللہ علیہ آپ دے بالکل سامنے بیٹھے تے خطبہ سندیاں نا اچانک اونگا کی نیند آ گئی تے اکھاں بند ہو گئیاں تے لگ مدینے والے نال گئیاں کملی والے آقا تشریف لے کے آئے تے غوث پاک نے جدوں نگاہ پئی نا تے آپ نے فرمایا چپ کر جو کوئی نہ بولے کسی دی آواز نہ آوے بالکل چپ کر جو سارے کوئی نہ بولے کتابہ دے اندر لکھا ہے سارے انج چپ کر گئے کسی دی آواز نہ آئے سوائے سانس لین تو کسی دی آواز نہیں آتی اتنی خاموشی ہو گئی غوث پاک اپنی مسنت تو اٹھے تے ٹورے ٹورے اپنے مرید دے کول گئے غوث پاک جا کے علی بن حاتم نو کہندے نے دس خواب وچ کی پیا وے ناس او جدوں اودیاں اکھاں کھلیاں فرمایا خواب وچ کی پیا وے ناس علی بن حاتم نے عرض کیتی لجوالا خواب وچ نبی کریم نو پیا وے ناس غوث پاک مسکرا کے فرماندے نے جو تو خواب وچ پیا وے ناس او میں جاگ دیاں اکھاں دے نال پیا وے نا جو تو خواب وچ پیا ویکھنا سا میں جاگ دیاں اکھاں دے نال پیا ویکھنا سا جاگ دیاں اکھاں دے نال ویکھنا سا بڑا مشہور واقعہ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزر گرامی قدر حضرات ایک دن آپ ٹورے ٹورے نا حضرت ابو بکر مجاہد دے کول آ گئے تے جڑے حضرت شیخ شبلی نے اے تقریباً ملیا کہ اے مجذوب نے آپ دی بارگاہ دے اندر آئے نا تے آپ اٹھ کے گئے تے جا کے نا حضرت ابو بکر مجاہد شیخ شبلی دا جا کے نا متھا چوم دینے تو مریدہ عرض کیتی حضور اے مجذوب تے تسی کتھے تے اے کتھے تے تسی اے دا متھا کیوں پہ چوم دے ہو تے آپ بول کے آخدے نے میں اوہی کیتا جو راتی نبی نو کر دیاں ویکھے آئے میں اوہی کیتا جو راتی نبی نو کر دیاں ویکھے آئے مریدہ نے عرض کی تھی حضور کی کر دیاں ویکھے آئے حضرت شیخ شبلی نو فرما دینے دس رات نو کی ویکھے آئی شیخ شبلی آخدن راتی خواب وچ نبی آ گئی حضرت ابو بکر مجاہد کندن میں بھی ویکھے آئی نبی کریم نے آکے تیرا متھا چومے آئی تے یار دی سنت نو ادا کر دیا میں بھی تیرا متھا چومے آئی فرمایا دس کیڑا عمل کرنا ہے جدی وجہ تو نبی نے راتی تیرا متھا چومے آئی دس کیڑی ایسی ادا کرنا ہے تو شیخ شبلی آخدن حضور میں جدوں بھی نماز پڑھنا آئی نماز تو بعد قرآن دیئے لی آیت پڑھنا آئی تے کیڑی آتے آپ پڑھ دینے کدی اکم رسول من
अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। आप फरमाते ने मैं कुरान दी एलियां ते पढ़ना वई नाल मैं तेनू बारी दरूदे पाके पढ़ना वई। किसने आख्या दरूदे पढ़ दे नहीं सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप फरमाते ने मैं तेनू बारी दरूद शरीफ पढ़ना वा ते मेरा ए मामूल बने आए। फिर जदों मेरा दिल उदास हुंदा है कमली वाला फिर आ जांदा है। जदों मेरा दिल उदास हुंदा फिर कमली वाले आका आ जांदे। आप फरमाते ने मैं हुजूर दा दरूद पढ़ना तुसी भी रज रज दरूद पढ़िया करो सोना आ जांदा हुंदा जे ओ सोना आ जांदा हुंदा जे। इसे वास्ते शायर बोल के आखदा है उजड़ी जोक बड़ी ढिली सुभान अल्लाह। ठंड बारिश पवे ना तो चीज़ां सिल्लियां हो जांदियां ने ते बारिश पई है मतलब लगदा तुसी भी सिले होवे। ओए हजूर दे आशिकां नूं कुछ नहीं हुंदा भावें तपदियां रेतां होण ते भावें सर्दियां होण आशिक जिथे भी हुंदा टना टन आशिक हुंदा है। आ ते गज के बोलो सुभान अल्लाह। उजड़ी जोक वसा दे मेरी ते मोड़ मेरे वल वागा सुफने अंदर एक बार जया ते मैं सारी उम्र न जागा। सुफने अंदर एक बार जे आ जाए ते मैं सारी उम्र न जागा। ओ कमली वाले आका कर्म करते होंगे ने। कमली वाले आका दा इश्क लैके सीने दे अंदर बह जाइए और सरकार करम फरमाते ने आ जाते होंगे ने। मेरे नबी ने फरमाया सहाबा मैं तुर चला तो मैं अल्लाह दा आखिरी नबी सा तो मैनू कह रहे जी शेर दोबारा पढ़ो तो पढ़ देव जी तुसी बोले नहीं सुभान लेना तो मैं पढ़ देना सी। वधी नूं सत्ते खैरा होंदियां उच्चा हाथ चुक के बोलो सुभान अल्लाह। इसे वास्ते शायर बोल के आखदा है उजड़ी जोक उजड़ी जोक वसा जा मेरी ते मोड़ मेरे वल वागा उजड़ी जोक वसा जा साडी ते मोड़ साडे वल वागा सुफने अंदर एक बार जब मिल जाए ते मैं सारी उम्र न जागा। सुफने अंदर एक बार जब मिल जाए तो मैं सारी उम्र न जागा। गिरामी कदर हजरात मेरे नबी ने फरमाया सहाबा मैं अल्लाह दा आखिरी नबी हाँ ला नबी बाद मेरे बाद कोई नबी नहीं। तो नबी करीम ने फरमाया सहाबा मेरे बाद नबी तो कोई नहीं होवेगा लेकिन मुबशरात होन गियां अल्लाह दियां बशारतां होन गियां। सहाबा अर्ज की हजूर ये बशारतां की होन गियां? तो नबी करीम ने फरमाया सहाबा सच्चे ख्वाब अल्लाह की बशारत होया करेगी। सच्चे ख्वाब अल्लाह की बशारत होगी। याद रखिया जी ख्वाब दियां तीन किस्म ने पेशानी शैतानी और रहमानी। पेशानी ख्वाब उन्होंने कहते हैं जो सोचते हैं सोवोगे उही ख्वाब च वेखोगे। शैतानी ख्वाब उन्होंने कहते हैं कि जड़ा बेमकसदा ते बेमानी ते
شیطان ڈراؤنا خواب جڑا آوے وہ شیطان والوں ہوندہ ہے، انہوں کہندے نے شیطانی خواب تے رحمانی خواب ہوندہ ہے جڑا اللہ والوں کس چیز دا معلوم ہوئے پتہ چلے جڑا خواب اچھا ہوئے وہ اللہ والوں آوے تے انہوں رحمانی کہندے نہیں۔ اور یاد رکھے آجے جڑا خواب اے نبوت دا 46واں حصہ ہے، نبوت دے اندر ایک 46واں حصہ خواب باندھا ہے۔ تین میں جملہ دے لگا جے دل کرے تے بولے آجے سبحان اللہ گل سونے آجے تے پلے بھی بن کے لے کے جایا جے پشانی خواب وے کہ جو تو سوچ دا سومیں اوہی خواب چ ویکھیں گا تے قدر قدر رج رج کے درود پڑھ کے نبی پاک دے تے حضور دی اڈیکاں بچے سو جایا کرو پھر جی میں حضور نو یاد کرو گے او میں حضور آ جاوان کر رہے ہیں او میں حضور خواب چ تشریف لے کے آ جان گے کیونکہ جی میں حضور نو یاد کریں گا پشانی دے اندر او میں ہی حضور تشریف لے کے آ جان گے۔ میرا دل کردہ کسی شاعر دے کرو الفاظ اتارے لے لمائیں تے شاعر بول کے آخدہ اکھیاں دے نیرے جدائی وچے دن رات وگائے جاندے نے اکھیاں دے نیرے جدائی وچے دن رات وگائے جاندے نے خوش بختانو محبوباں دے دیدار کرائے جاندے نے خوش بختانو محبوباں دے دیدار کرائے جاندے نے اکھیاں دے نیرے جدائی وچے دن رات وگائے جاندے نے۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ ایک دن مدینہ طیبہ دے اندر بیٹھے نہیں نبی کریم دیاں حدیثاں پڑھان دے نہیں جدو شام نو جا کے ستے نہیں کملی والے آقا خواب چا تشریف لے کے آ گئی حضور نے اپنی زیارت کروائی ہے فرمایا عبدالحق محدث دہلوی فرمایا جا ہندوستان چلا جائی اتھے جا کے میرے دین دی تبلیغ کرے آئے اتھے تیری دین دی بڑی لوڑ ہے اتھے جا کے دو لوگاں نو دین والے بلا لائیں عبدالحق محدث دہلوی نے ہاتھ بانے کے عرض کی تھی قبلی والی اتھے جدوں دل کردہ رو دے دے حضر ہو جانا آئی سونیا جدوں دل کردہ یا کے حاضری دے لینا آئی سونیا جدوں ہندوستان چلا جاواں گا سونیا پتہ نہیں زندگی ہوئے کہ نہ آئے ہوئے پتہ نہیں سونیا مدینہ آیا جائے کہ نہ آیا جائے اتھے تے میں جدوں دل کردہ حاضری دے دینا میرے آقا نے فرمایا ہندوستان کی تیری بڑی ضرورت ہے اتھے جا کے میرے دین دا کام کر کے آئے میرے نبی نے فرمایا تینوں میں حکم دے رہے آؤں جا جا کے مدینہ طیبہ دے اندر جا جا کے ہندوستان دے اندر جا کے دین دا کام کر کے آئے عرض کتنی سونیا تو آڈے تو بغیر نہیں رہا جانا میرے نبی نے فرمایا پریشان نہ ہو اتھے رہ کے تو یوں نہ ہے ہندوستان چلا جا اتھے میں خود رود آ جایا کرانگا اتھے رہ کے تو خود آنا حاضری دین ہندوستان چلا جا تینوں میں پیج رہے ہوں تو جا کے دین دا کام کرو تھے میں تیرے کو خود ہی آ جایا کرانگا اتھے تیرے کو میں خود آ جایا کرانگا جنہیں انہوں یاد کیتا اور ماہی تشریف لے کے آ جان تیرے میرے بلابن چے دیر لگ سکتی ہے انہوں دے آمن چے کوئی دیر نہیں لگ دی انہوں دے آمن چے کوئی دیر نہیں لگ دی ایک باری دلوں یاد دے کر کے بھیخ ایک باری بلا کے دے بھیخ اور ماہی آ جان دینے اکرم کر دینے 1400 سال 1500 سال بیت گئے انہا عرصہ تسی دیکھ لو وہ کہ میرے کملی والے آقا دا اتنا کرم ہے اپنے غلامہ تے یا تے کشن بلا کے مدینہ چے نواز دینا یا کسے کو چل کے آکے انہوں نواز دیندے ہوں دینے
کسے کو چل کے آقا نواز دعا کریا کرو سونا انج دا کرم کرے مدینہ بلا کے تو پھر خواب دے وچ بھی زیارت کروا دے او مدینہ طیبہ چ بلا کے اتھے زیارت کروا